السلام علیکم، ست سری اکال۔ میں شفقت اعوان ایڈووکیٹ تہاڈے نال اک نویں بزرگاں دے نال حاضر ہاں تہاڈی خدمت چ۔ ایہہ بزرگ جیہڑے نیں، ایہہ 64(4)R دے نیں۔ ایہناں نال گلاں کراں گے اسیں، پاکستان بنن توں پہلے ایتھے کون لوک رہندے سی تے ایہہ کس طرح سی، ایہناں دا بھائی چارہ، آپس میل ملاپ کداں سی، تے آؤ ایہناں نال ہن گل کردے ہاں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی ناں تہاڈا جی؟ محمد شریف۔ والد صاحب دا کی ناں سی؟ قائم دین۔ قائم دین۔ ہاں جی۔ اچھا، تسیں ایہہ پاکستان بنن توں پہلے دے رہنے والے آ ایس پنڈ دے؟ ہاں جی، پہلے دے۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ کیہڑا پنڈ سی، ایہہ مسلماناں دا سی یا سکھاں دا یا ہندوآں دا؟ کون رہندے سی ایتھے؟ ایتھے زیادہ سکھ تے ہندو ہی رہندے سی، مسلمان تے تھوڑے سی۔ مسلمان نہیں سی ہیگے؟ ہیگے سی، تھوڑے سی۔ تھوڑے سیگے۔ ہاں، پنج چار گھر سی۔ پنج چار گھر ہیگے سی مسلماناں دے۔ تے ایتھے بابا جی کیہڑے نمبردار کنے سی ایس پنڈ دے؟ ہاں جی۔ نمبردار کنے سیگے؟ لمبردار اک تے سی سیوا سنگھ سردار سی جی۔ اچھا جی۔ تے اک دا ناں سی بگو۔ اچھا۔ اوہ ہندو، اوہناں دے سی، سکھاں دے۔ اچھا۔ تے ساڈا سی مسلماناں دا، کی ناں، آئے وچارا، کی ناں آ ایہدا، ناں ہی بھل گیا۔ بابے اتے میرے ول نوں دیکھو، ایہدے موبائل ول دیکھنا تسیں۔ کی ناں سی جی؟ چلو کوئی نہیں، بعد چ سہی۔ اچھا، تے کیہڑے، تے سکول سیگا ایس پنڈ چ جی؟ ہاں جی۔ سکول ہیگا سی سکول؟ ہاں جی، سکول اٹھویں دا سی۔ اٹھویں تک سکول سیگا ایتھے؟ ہاں جی۔ اچھا۔ بچیاں دا کوئی نہیں سی، بچیاں تے بعد چ بنیا۔ ٹھیک ہو گیا جی۔ تسیں سکول جاندے سی جی؟ سکول جاندے سی تسیں؟ ہاں، جاندے سی۔ اچھا، کیہڑی جماعت سی اودوں تسیں، کدوں پاکستان بنیا؟ میں تے بس پہلی چ ہی ساں اودوں۔ اچھا، تے کچی جی سیگے۔ ہاں۔ تے کیہڑے ماسٹر سی استاد تہاڈے؟ ہاں جی۔ کیہڑے ماسٹر سیگے؟ اوہ کتھے دے رہنے والے سیگے؟ اوہ زیادہ تے ایتھے چک 64 دے ہی رہن والے سی۔ کوئی ناں یاد تہانوں کسے ماسٹر دا؟ ناں تے کوئی نہیں یاد۔ نہیں یاد ہیگا؟ کوڑ ماراں میں۔ اچھا جی، ایہہ کیہڑا سیوا سنگھ سیگا، اوہ ایتھے دا نمبردار سی 64 دا؟ ہاں جی۔ تے اوہدے کوئی بچے بُچے ہیگے سی؟ ہاں جی۔ کی ناں سی اوہناں دے جی؟ سیوا سنگھ دے بچے دا ناں سی، اک دا ناں تے سی میرے خیال ہری سنگھ۔ اچھا جی۔ بابے اپر دیکھو میرے ول نوں۔ تے اک دا ناں مینوں یاد نہیں جی، اوہ تھوڑی جیہی عمر سی، ایہو جیہا خیال تے کریدا نہیں سی۔ اچھا۔ تے چلو جیہڑا تہانوں یاد، کیہڑیاں گلاں گُلاں کوئی اوہ ہی دس دیو ایتھے دیاں۔ اک ترلوکا ہوندا سی۔ اچھا جی۔ اوہ کھتری سی، کراڑ سی، کھتری سی۔ اچھا۔ سیوا سنگھ سی جیہڑا سکھ سی، بڑا سردار بندہ سی۔ اچھا۔ تے اک کپورا سکھ ہوندا سی۔ اچھا جی۔ اوہدا وی ناں یاد آ، اوہدے دو مربعے سی ایتھے۔ اچھا جی، ٹھیک ہو گیا۔ ہور ہن تاں میں کیہڑا دساں، میری اودوں مطلب تھوڑی جیہی یاد نہیں نا فیر رہندا۔ اچھا، تسیں کیہڑے ہیگے، کدوں ایہہ پنڈ آباد کیتا گورے نے؟ ہاں جی۔ اودوں تسیں ایتھے آئے آ یا اوہ توں وی پہلوں دے رہنے والے ایتھے دے؟ نہیں جی، اودوں دے پہلے دے ایتھے رہن والے۔ 64 دے؟ ہاں جی۔ اچھا۔ کوئی گل بات دسو کوئی اوس دور دی گلاں کوئی تہاڈے نال کرنا ایہہ ہیگیاں، یاد ہیگیاں تے۔ گل بات جی، اسیں سی پہلے ہندو۔ اچھا جی۔ ساڈا دادا سی نا جیہڑا، ہاں جی۔ اوہدا ناں سی بابا کی سی یار۔ تے چاچا میرا سی، اک دا ناں کیسر سی۔ اچھا جی۔ اک دا ناں بارو سی۔ اک میرا تایا سی، میرے پیو توں وڈا۔ اچھا جی۔ اوہدا ناں سی کوڑا۔ اچھا۔ ہاں۔ تے تہاڈے؟ میرے پیو دا ناں سی چانو۔ اچھا، تے مسلمان تہاڈے دادا جی ہوئے یا تہاڈے والد صاحب ہوئے مسلمان؟ نہیں جی، والد وی، دادا وی، سارے فیر تے ہو گئے۔ اچھا، پوری تہاڈا خاندان ہی ہو گیا۔ ہاں، خاندان۔ ایہہ پاکستان بنن توں پہلوں یا بعد چ جی؟ نہیں، بعد چ ہوئے آ۔ بعد چ ہوئے آ۔ تہاڈا خاندان ایتھے ہی رہ گیا؟ ہاں۔ تے باقی لوک ایتھوں چلے گئے؟ ہاں جی۔ اچھا، تے کدوں پاکستان دا اعلان ہویا تے کداں گئے ایتھوں، کیہڑے سکھ سردار سی، ہندو؟ اوہ جی ایتھے رولا تے پے گئے سی واہوا دیر پہلے ہی، 10-15 دن۔ اوہ فیر جیہڑے سی نا، جنے وی ہے سی ہندو سکھ، اوہ ایتھوں اٹھے تے چل گئے اپنا 65 چ۔ اچھا۔ ہاں، 65۔ اچھا۔ اوتھے فیر رہے کافی چر۔ ہاں۔ کوئی 15-20 دن۔ اچھا۔ تے اسیں تے فیر ایتھے 64 چ ہی رہے آں سارے۔ ہاں۔ مسلمان سی جیہڑے، ساری رات جاگ کے کڈھدے سی، خبردار وی جاگدے رہیو۔ اچھا۔ اوہ فیر اودھروں فیر اعلان ہو گیا جی ایہہ پاکستان بن گیا۔ ہاں، ہاں۔ ایہہ جیہڑے نا ہندو جنے، ایہہ جان گے انڈیا چ۔ اچھا جی۔ اوتھے پتہ نہیں فیر کیہڑے تھاں گئے۔ تے تہاڈے کیہڑے باقی ہور کوئی رشتے دار ہیگے سی ایتھے پاکستان بنن توں پہلوں؟ ہاں، تہاڈا تاں خاندان مسلمان ہو گیا۔ ہاں جی۔ تے باقی ہور کیہڑے؟ ہور وی ہیگے سی، اوہ ایتھے سی آہ جٹاں والے ہتھے۔ اچھا۔ اک دا ناں کوڑا سی، اک دا ناں روڑا سی۔ اچھا۔ تے اک دا ناں کی سی، بس ایداں ہن یاد نہیں۔ اچھا، اوہ اودھر چلے گئے جی؟ ہاں، نہیں، اوہ ایتھے ہی رہے سی تے فیر اوہ بعد چ چلے گئے سی۔ بعد چ چلے گئے۔ ہاں۔ تے اوہناں نال کوئی تہاڈا رابطہ روبطہ کدی ہویا؟ نہیں، کوئی نہیں ہوندا۔ تہاڈے بزرگاں دا وی نہیں؟ نہیں۔ تے پتہ وی نہیں اوہ کتھے گئے؟ اوہ بیٹھے تے میرا خیال جی ہیگے نیں جلندھر ہی۔ جلندھر بیٹھے۔ تے تہاڈے وڈے کتھوں آئے سی کدوں آہ پنڈ آباد ہویا وا؟ ساڈے وڈے آئے سی اپنا گرداسپور۔ گرداسپور چوں۔ ہاں جی۔ اچھا، تے واپس ایہہ اوتھے جلندھر گئے ہیگے؟ اسیں تے فیر گئے نہیں، گئے، ایتھے رہے ہاں۔ اچھا، دوسرے کیہڑے تہاڈے رشتے دار سی؟ ہاں، اوہ فیر اودھر ہی چلے گئے۔ اودھر ہی چلے گئے۔ تے کوئی اوہناں نال میل ملاپ نہیں، کوئی آن جان نہیں، کچھ وی نہیں، کدی نہیں؟ نہیں، کوئی نہیں۔ 76 سالاں کدی آیا وی نہیں، اودھروں وی نہیں کوئی آیا؟ کوئی نہیں آیا۔ پہلے جدوں گئے نا، اودوں کوئی سال ڈیڑھ سال آؤندا جاندا رہیا۔ اچھا۔ تے اوہ میری پھپھی سی، اوہ وی اودھر ہی سی۔ اچھا۔ تے اوہ وی فیر اوہ اپنے آدمی نال ہی جانا سی، دھیاں پتراں نال ہی۔ تے اسیں فیر ایتھے ہی رہے ہاں۔ اچھا۔ اوہ چل گئے۔ ہاں۔ فیر بعد دے وچ جیہڑا سی نا، منشی جیہنوں کہندے آں، میں دسیا تہانوں، اوہدی جائیداد چل گئی سی اودھر۔ اچھا۔ مطلب بی بی اوہدی تے بچے۔ ہاں، ہاں۔ تے اوہ فیر گیا سی ایتھوں۔ ہاں، ہاں۔ اوتھے رہ کے آیا سی کوئی 15-20 دن۔ اچھا۔ تے اوہناں نوں آکھیا وی گھل دیو نال، اوہناں آکھیا اسیں نہیں گھلنی۔ اچھا۔ توں رہنا تے رہ۔ ہاں، ہاں۔ اوہ فیر نہیں رہیا۔ اوہ واپس آ گیا؟ اوہ واپس آ گیا۔ تے بچے بُچے سی اوہدے کوئی جی؟ بچے بُچے اوتھے ہی رہے، اوہناں کول ہی فیر، نانکیاں کول۔ اوہ نانکیاں کول ہی رہ گئے۔ تے تسیں تاں چھوٹے جیہے ہی سیگے، 5-6 سال دے ہووگے تسیں؟ نہیں، مینوں ساری سرت ہے۔ تہانوں ساری سرت ہیگی۔ ہاں جی۔ اچھا، تے تہانوں ایہناں نے پاکستان بنن توں پہلوں جیہڑے ایتھے مسلمان سیگے، ہاں، اوہناں نے کوئی تہاڈے تے زبردستی تے نہیں کیتی ہیگی؟ نہ، نہ، نہ۔ تہاڈے تے کوئی حملے حملے کوئی پہلے ہوئے ہون، ڈر کے تسیں مارے مسلمان ہو گئے ہو؟ بالکل، تے اسیں اس طرح پھردے سی جیویں اکو، مطلب، ہاں، ہاں۔ پنڈ دے سی، اکو گل سی، اکو بات سی، کوئی چنگی نہیں، ماڑی نہیں۔ اچھا۔ تے ویسے پہلے تے اسیں اپنے فیر مذہب چ ہی ساں۔ اچھا۔ فیر سال، مہینے، 2 مہینیاں بعد فیر اسیں مسلمان ہو گئے۔ اچھا، تے جیہڑے تسیں اوہ دسے کہ سال ڈیڑھ سال بعد گئے، بعد چ گئے آ، تے اوہ ایتھے فیر ہندو ہی رہے یا مسلمان ہو کے بن کے رہے؟ ہندو ہی رہے سی۔ بہتے ہو وی گئے سی مسلمان۔ اچھا جی۔ اوہ فیر وی چل گئے سی۔ اودھر چلے گئے فیر۔ ہاں۔ میری پھپھی سی، پھپھڑ سی۔ اچھا۔ تے میرے نانکے سی، اوہ مسلمان ہو کے وی فیر وی اوہ چل گئے سی۔ اودھر چلے گئے۔ اودھر چل گئے۔ سانوں اوہناں بتھیرا روکیا سی۔ ہاں، ایہہ چلے گئے۔ اچھا۔ اسیں کہیا وی اسیں تے نہیں جانا ہن، اسیں تے ایتھے ہی رہواں گے۔ اچھا، تسیں کدوں مسلمان ہو گئے، ہاں جی، تہاڈا خاندان، ہاں جی، تے فیر تسیں ایتھے لوکاں دے نال کداں، ایہناں مسلماناں نے تہانوں تسلیم کر لیا؟ کداں دے تعلقات رہے ایہناں دے تہاڈے نال؟ نہیں، ساڈے بڑے اچھے تعلقات رہے جی۔ اچھا۔ ہاں، آؤنا جانا، کھانا پینا، بہنا کھلونا اکٹھے۔ اچھا۔ تے فیر اسیں پڑھن وی لگ گئے۔ ہن میرے دو بھنیویں جیہڑے اوہ قرآن دے حافظ نیں۔ اچھا۔ میرے بھانجے۔ اچھا، اچھا۔ میری بھین دے پتر۔ اچھا۔ ہاں۔ تے فیر تہاڈیاں اگے رشتے داریاں کس طرح ہوئیاں؟ رشتے داریاں جی، اوہ فیر ایتھے ہیگے سی نا گھر ساڈے۔ ہور وی سیگے؟ ایہہ 60 برج والا جیہڑا۔ ہاں جی۔ اوہ 60 برج والا۔ اچھا۔ فیر فیصل آباد۔ اچھا۔ ایہناں علاقیاں چ سارے ساڈے گھر واہوا سی۔ اچھا جی۔ تے اوہ فیر جیہڑا سی نا میرا تائے دا پتر، اوہدی بیوی چل گئی سی اودھر انڈیا چ۔ اچھا۔ بچے وی۔ ہاں، ہاں۔ اوہناں فیر ایتھوں سامان چکیا تے ویچیا، ویچ کے بائی جہازیاں والی چل گئے۔ اوتھوں فیر بارڈر تے گئے تے پار لنگھ گئے۔ اودھر چلے گئے۔ اسیں تے فیر ایتھے رہے آں، اسیں نہیں ایتھے ہی رہ گئے۔ اچھا۔ فیر سانوں اوہناں آکھیا وی اسیں وی تے ہن کلمہ پڑھ لیا۔ ہاں، ہاں۔ ہن تے اسیں ایسے کلمے چ ختم کراں گے اپنی جان، تے ایتھے ہی رہواں گے، اسیں نہیں جانا کتے۔ ٹھیک ہو گیا۔ اچھا، تے کیہڑے اوہ ہندو یا سکھ تہاڈی عمر دے سی بچے؟ ہاں جی۔ اودوں؟ ہاں جی۔ اوہناں دے کوئی ناں نوں تے دسو۔ اوہناں دے ناں نہیں کوئی یاد نہیں۔ تے تہاڈے کیہڑے کوئی رشتے دار کیہڑے سیگے، تہاڈی عمر دے کیہڑے منڈے ہون یا کوئی تہاڈے والد صاحب دے کوئی چاچے تایاں مامیاں دے کیہڑے سیگے؟ مامیاں دا تے میں تینوں دسیا نا وی مامیاں نال تے ساڈا تعلق ای نہیں سی، اوہ تے رہندے بارڈر تے سی۔ اچھا۔ تے اوہ ساڈی پھوپھی دے پتر ہے سی، اوہناں دا ناں، اک دا ناں سی نہیں یاد۔ نہیں یاد؟ ہاں، میں کوڑ ماراں میں۔ اچھا۔ تے تسیں ویسے ہندو، مسلمان، سکھ آپس چ ایتھے تہاڈا چنگا؟ بڑا سوہنا جھٹ سی جی۔ ہاں، ہاں۔ کوئی کسے نال چنگی نہیں، ماڑی نہیں، جتھے اوہناں اپنا اوہناں کھانا تے اسیں اپنا کھانا تے اپنا کھانا۔ تے ایتھے کوئی حملے حملے تے نہیں ہوئے ایس پنڈ چ؟ نہ، نہ۔ ہندوآں تے، سکھاں تے، کسے تے؟ نہ ہندوآں تے، نہ سکھاں تے، نہ کسے تے۔ سارے امن دے نال ای چلے گئے؟ ہاں، امن نال ای۔ تے کوئی لوٹی شوٹی تے نہیں پئی ایتھے، کوئی گھر گھر لٹیا ہووے؟ لوٹی تے فیر پے گئی جدوں اوہ چلے گئے۔ ہاں۔ تے فیر آ بھنانے سی جیہڑے، ہاں، ہاں۔ ایہہ پے گئے کد کے۔ ایہناں نے ککھ نہیں چھڈیا اوہناں۔ ایہہ نال دے پنڈاں والے؟ ہاں۔ اچھا۔ ایس پاسے نال چک اے بھنانیاں دا۔ اچھا۔ اوہ جٹکے لوک نیں جانگلی۔ اچھا۔ بس اوہناں فیر پتہ لگ گیا ای۔ آہ نال چھوٹی چوٹھ اے۔ اچھا۔ اوہ وی ایسے رقبہ ای، ایسے چک دا ای۔ اچھا۔ اوہ چھوٹا چک ایتھے بنیا۔ اوہ جتھے اوہ ہیگا تہاڈا قبرستان اے، جنازہ گاہ جدھر بنی ہوئی؟ اوہدے توں اگے۔ اچھا۔ ہاں۔ تے اوہ فیر ایہہ نال والے پنڈاں والے پئے تے اوہناں نے فیر گھر گھر لٹ لئے؟ لٹ لئے جی۔ آہ جٹکے زیادہ لٹے سی۔ اچھا۔ آہ جانگلیاں نے۔ ہاں۔ تے ایہہ پنڈ والے تہاڈے والے کیہڑے سی، ایہناں نے نہیں لٹیا کچھ وی؟ نہیں، ایہہ وی جیہڑے ہے سی وچ گھر کوئی اوہو جیہے، اوہناں نے کوئی لٹ پٹ تاں کیتی سی نا۔ لٹ کیتی ہوئی۔ جدوں ویہل سی جی ہو گئی۔ وی ہے کوئی نہیں، پنڈ خالی ہو گیا۔ پنڈ خالی ہو گیا۔ تے اوہ وچارے لجا وی کی سکے، کچھ وی نہیں لگایا ہونے نال تاں۔ اوہ تے اپنا وچارے لے گئے سی، جو کچھ اوہناں کول جاندا سی، گڈیاں تے رکھ کے سامان، ہاں، ہاں۔ تھوڑا بہتا نال ڈھگے، مجھاں، مال لے گئے سی سارا اوہ۔ مال لے گئے سی اپنا۔ ہاں۔ تے باقی گھر دا سامان؟ گھر دا سامان رہ گیا سی، جیہڑا لے گئے سی، لے گئے، دوجا فیر بھنانے پے گئے۔ آہ جٹکا چک بھنانیاں دا۔ اچھا جی۔ اوہناں نے ایتھے شے خدال ای نہیں چھڈی، فیر سب لے گئے لٹ لٹ کے۔ صحیح۔ تے اوہ زمانہ یاد ہوندا تہانوں فیر پاکستان بنن توں پہلاں دا؟ ہاں جی، بڑا۔ بڑا۔ بڑا یاد ہوندا ہیگا۔ تے اوہ بیلی جیہڑے کھیلدے سی تہاڈے نال؟ ہاں۔ اوہ وی یاد ہوندے؟ ہوندے۔ اچھا، ایتھے گردوارے ہیگے سی کوئی جی؟ ہاں جی، ہیگا سی۔ ایتھے وی گردوارا ہیگا سی ساڈے چوٹھ دے وچ، جتھے ہن سکول بچیاں دا بنیا۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ گردوارا سی۔ ایہہ گردوارا سی۔ ہاں۔ بچیاں دا سکول جتھے ہیگا، اوہ گردوارا سی۔ ہاں، اوہ گردوارا سی۔ اچھا، تے تہاڈے ہندوآں دا مندر سیگا کوئی؟ نہیں، مندر کوئی نہیں سی۔ مندر نہیں سی ہیگا، تھوڑے سیگے ہندو؟ ہندو تھوڑے سی۔ ہندو تھوڑے۔ ہاں۔ تے مسیت وی ہیگی سیگی؟ ہاں جی، مسیت ہیگی سی۔ تے کنے کو گھر مسلماناں دے سیگے؟ مسلماناں دے تاں گھر بس واہوا ای سن۔ سب توں زیادہ سکھ سیگے؟ ہاں، سکھ زیادہ سی۔ فیر ہندو کہ مسلمان؟ سکھ، ہندو۔ اچھا۔ اوہ زیادہ سن۔ اوہ زیادہ سی، مسلمان تھوڑے سیگے۔ ٹھیک۔ اک قوم ہوندی سی ماشے، ماشے کہندے سی اوہناں نوں۔ اچھا جی۔ اوہ وی سارے سن ایتھے۔ اچھا، اوہ کیہناں چوں، ہندوآں چوں سی کہ سکھاں چوں، کیہناں چوں سی؟ اوہ اپنی الگ توں ای سی اوہ؟ ہاں، آپو اپنا جی سارا کردے سی، کماؤندے سی۔ اچھا، اوہناں دے کوئی ناں نوں یاد اے تہانوں؟ کیہناں دا؟ اوہ ماشے جیہڑے تسیں کہیا ہیگا۔ نہیں۔ نہیں پتہ؟ نہیں۔ تہاڈی یاد دا اینے سال ہو گئے، بھل بھلا گیا اے؟ ہاں جی۔ اور یاد تے فیر رکھیے تے یاد رہندی اے، نہیں تے کوئی نہیں رہندی۔ نہیں تے کوئی نہیں رہندی۔ میرے پیو دا ناں سی چانو۔ ہاں، ہاں۔ دادے دا ناں سی ڈبو۔ صحیح جی۔ ایہہ ہن دو تاں تینوں یاد ہون گے ای نا۔ ہاں، ہاں، نہیں یاد اوہ آ گئے، وچ آ گئے جی۔ ہاں جی۔ ریکارڈ ہو گئے آ۔ ہاں۔ ٹھیک اے۔ تے جیہڑا ساڈا، میرا تایا سی نا، اوہ تاں چل گیا اودھر۔ اوہدا ناں سی روڑا۔ اچھا۔ ہاں جی۔ اوہدے پتر سی دو، اک دا ناں سی منشی تے اک دا ناں سی ملکھی۔ صحیح جی۔ ہاں۔ ہاں۔ اینا کچھ تے اینا پتہ یاد اے تہانوں۔ صحیح گل۔ اچھا، یعنی کہ تسیں جیہڑے اودھروں کدوں انڈیا چوں تہاڈے وڈے آئے آ، اوہ گرداسپور چوں آئے جی؟ ہاں جی۔ تے ایدھروں کدوں فیر گئے آ، ایہہ جلندھر چلے گئے؟ ہاں جی۔ اینا کو پتہ بس تہانوں، باقی نہیں کدی آئے گئے، نہ کسے نے رابطہ کیتا۔ ایتھے رشتے داریاں ہو گئیاں، ایتھے ای سارا سب کچھ۔ بالکل۔ لو جی، بہت مہربانی۔ السلام علیکم جی۔ اچھا۔